بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بھراواں، بزرگاں، سب نوں میرے طرفوں السلام علیکم۔ کیونکہ تہانوں پتہ ہے کہ اگے ماشاءاللہ ماہ رمضان آ رہیا ہے نا۔ دوسری گل ایہہ کہ اج تاریخ ہیگی 10 فروری دی تے پیر دا دن ہے ماشاءاللہ۔ فروٹ منڈی آئے آں۔ فروٹ منڈی کچھ چیزاں دے اسی ریٹ پچھاں گے، کیونکہ تہانوں پتہ ہے کہ پھل بہت ایس ٹائم مہنگے ہے۔ سٹرابیری دا ساتھ چلنا ہے روزیاں چ انشاءاللہ ساڈے نال وی پچھاں گے جیہڑی چنگی سٹرابیری ہے۔ کیا؟ 600۔ 600، 550، یعنی دو ریٹ چلدے۔ دو ریٹ چلدے پئے۔ نہیں نہیں سر، سنیا ہے میں ریڑھیاں دے رہے نیں، پراپر اوہناں نوں جگہ وی دے رہے نیں۔ گودی ٹٹیاں والے کوئی ہیرا۔ منڈی دا کم۔ ماشاءاللہ جی، ویکھو جی، سٹرابیری دا ایہہ اوہدا 600 روپیہ ریٹ ہے، جیہڑی دوسری عام دوم ہیگی ہے، دوم دا 500 روپیہ ریٹ ہے ایس ٹائم۔ تے اوہ کہندے نیں یار، رات نوں اسی جیہڑا ہے نا، جدوں خریدنے آں نا، اس وقت 600 نوں تاں سانوں ایتھے ہی پے جاندی سٹرابیری۔ تے جدوں ریٹ صبح ویہنے آں تے ریٹ ہور ہوندا ہے، اوہ فیر سانوں بڑا گھاٹا پیندا ہے۔ بڑا مسئلہ آ رہیا ہے ایس ٹائم جیہڑا نا، رات دی خرید و فروخت ہور ہوندی ہے، صبح دی ہور ہوندی ہیگی۔ صبح نوں۔ وعلیکم السلام جی۔ بھائی، کی حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ سندھ دا مٹھا خربوزہ شروع ہو گیا۔ ٹھیک ہو گیا جی، بالکل ہو گیا۔ الحمدللہ۔ ایہہ دیکھو کیسے تمبے خربوزے نیں۔ بالکل، ایہدے چ کوئی شک نہیں۔ تھوڑا کلوز کرو ذرا، تھوڑا کلوز کرو ذرا۔ سارے 40 والے مٹھے خربوزے۔ شیخ صاحب، پہلی گل ایہہ کہ جینوئن ریٹ دسو کہ کنے کنے دی ایس ٹائم جا رہی ہے؟ دیکھو جی، ایہہ پیٹی جیہڑی گفٹ دی ہے، 2500 توں لے کے 26، 27، 2800 تک وکدی پئی۔ شہزادہ لگے۔ ٹھیک ہو، اوہ جیہڑا وی آئی پی ہے، جی۔ اوہ 1600 توں لے کے 2000، 2100 تک وکدی پئی۔ جیہو جیہا مال، اوہو جیہے پیسے۔ لوک شیخ صاحب تیرے نال کردے نیں پیار۔ مہربانی اوہناں دی۔ اوہ کہندے نیں بھئی ریٹ شیخ صاحب نوں کہہ کے، شیخ صاحب جیہڑا ریٹ ہے نا، اوہ اک واری صحیح دسیا کرو بس۔ جینوئن ریٹ ہے، ایہہ گاہک کھلوتے نیں، تسی گاہکاں ول کیمرہ کر کے ایہناں کولوں وی پچھ سکدے ہو، ایہی ریٹ منڈی چ چل رہیا ہے۔ کیوں موچا بھائی ہے؟ ایہی ریٹ چل رہیا ہے۔ ایہہ پچھو، موچا بھائی کولوں پچھو۔ ایہی ریٹ ہے جی۔ گفٹ دا۔ ریٹ غلط تے نہیں دسیا؟ لو جی ماشاءاللہ، ہن تسی بولی سنو کہ بولی کنا تک جاندی ہے خربوزے دی۔ 15۔ 1650۔ 1650 ہو گیا ہے۔ 1650 ہو گیا۔ اچھا، ماشاءاللہ، میں دوسری گل ایہہ سمجھانا چاہنا، کوئی گھریلو گاہک آندا ہے، گھریلو جیہڑا اگے سودا نہیں خریدنا، جس نوں نہیں نا پتہ، اوہ تقریباً اوہدے اگے ساڈی ایہہ ریکویسٹ ہے بھئی تسی اوہناں تک بولی والیاں نہ ویکھو، جنہاں تک بولی اینڈ تے نہیں نا جاندی، اوہناں تک بولی والا۔ ہاں، جدوں تسی بولی ودھانی ہے نا، اس ٹائم تسی اوہناں نے ویکھو، فیر بولی تسی ودھا سکدے نیں۔ اگر تسی اس طریقے ویکھو گے تے تہانوں بولی جنی واری وی تسی دیکھو گے، اوہ تہانوں بولی پیندی جائے گی۔ ایہہ ایتھوں دا اصول ہیگا منڈی دا، کہ بڑے طریقے نال آ کے سودا خریدنا ہوندا۔ اج منڈی چ سیب شارٹ ہویا ہے۔ 2100، 2100، 2100، 2150۔ بس ٹھیک ہے، ایہہ کیونکہ ایس ٹائم بہت مہنگا وک رہیا ایران دا انار۔ سر، کنے دی ٹوکری؟ 3000، 3100، 3200۔ سر جی، 10 کلو وزن ہوندا ہے؟ ہاں جی، 10 کلو۔ سر جی، تھوڑا جیہا معلومات واسطے کی ریٹ پے جاندا؟ 300 روپے ایتھے پے گئے منڈی۔ منڈی چ پے گیا 300۔ جتھوں خریدیا 300 روپے۔ 95۔ دیکھو جی، 300 روپیہ کہہ رہے نیں بھئی ایتھے پے جاندا، منڈی دا ریٹ ایہہ ہے۔ ایران دا سر جی؟ ایتھے پے، جنہاں خرید لیا، اوہ 300 دا پے گیا۔ اگوں جتھے اوہنے کھڑنا جا کے، اوہ وی کرایہ پینا۔ جی سر، چاہ وی پینی، روٹی وی کھانی، سارے خرچے پا کے بعد توں ہی اوہناں اگے ویچنا۔ گھٹ توں گھٹ 400، 450 تے ویچن گے تے فیر اوہناں نوں کوئی ہتھ چیز آئے، نہیں تاں ورنہ نہیں آئے گی چیز۔ مہربانی سر جی، بڑی مہربانی۔ ایہہ ہوندے نیں مختلف مارکے، ایہہ صرف مارکیاں دے حساب نال ایہہ چلدی ہے۔ تے مارکا، سپیشل مارکا، سپر مارکا، گفٹ ہو گیا، اس طریقے۔ ایہہ ویکھو، ایہہ ہیگا، ایہہ وک رہیا دوسرا گرما وک رہیا، چھوٹا چھوٹا گرما ہوندا ہے۔ ایہہ وی جیہڑا نا سندھ دا گرما ہے۔ ویکھو بچہ کڈھ رہیا نا، ایہہ گرما ہیگا سندھ دا۔ اچھا، 20 روپے کلو نہیں پے رہے۔ بارے چ پے رہیا اے۔ کنا وزن کنا اے؟ ایہدا ہے کوئی 25 کلو وزن اے۔ نہیں، 25 تاں نہیں، 15 کو کلو کہہ سکنا اے۔ 25 تاں نہیں، 15۔ ساریاں چیزاں ہوندیاں نیں، جتھے بولی ہوندی نا، اسی اوتھے آ گئے آں۔ ان شاء اللہ تہانوں ہر چیز دی بولی وی سنانے آں کہ بولی، سیباں دی بولی ہو گئی، انار دی بولی ہو گئی، یا مثال جو وی چیزاں ہن نا، جنہاں دی بولی ہوندی نا، ان شاء اللہ، کیونکہ اج کل خربوزہ زیادہ زور وچ آ رہیا اے۔ 18.5، 19.5، 2، 18۔ 1800 بھائی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ 2000، 15، 15.5، 16، 16.5، 17، 17.5، 1750۔ ماشاءاللہ بھائی۔ جیہڑے اوہ سبزیاں نیں ایس ٹائم، اوہ وی تقریباً 15-20 دن تک جیہڑا نا، اوہ وی بہت مہنگیاں ہو جان گیاں۔ تے تقریباً جیہڑی بس سٹاک اے، ایہنے ہی ساتھ دینا اے روزیاں وچ۔ ایہہ ویکھو کہ روزیاں وچ مہنگی ہوندی یا سستی ہوندی، یا خربوزہ آ جائے گا، اوہدے نال چل پوے گا، شاید دوانا آ جائے، اوہ چل پوے، کہ ایہہ تھوڑا ساتھ، کیونکہ ایس ٹائم تسی ویکھ لوو کہ کنوں نوں ہتھ نہیں لا سکدے جے۔ کسے سودے نوں، فروٹ کسے نوں وی نہیں ہتھ لا۔ لالا، چنگی سٹرابری جیہڑی اے پئی اے، کی ریٹ اے؟ چنگی سٹرابری the rate ہے 650، 600۔ 650، 600۔ 600 روپے کلو۔ یار، اوہ بھائی کہہ رہیا سی رات نوں میں 600 نوں خریدی، صبح 550 ریٹ نکل آیا۔ بیچ رہے ہیں، 500 لے کے 450 روپے بیچ رہے ہیں۔ ساڈے کول پرچیاں موجود نیں اچھی۔ 500 لے کے 450 روپے تول دیتے ہیں۔ ایہہ مڑ وارے کھا جاندی گل۔ نہیں وارے کھاندی، نقصان ہے۔ ماشاءاللہ جی، اسی تہانوں ایہہ کہیا سی کہ اج مختلف چیزاں دا جیہڑا نا اسی ریٹ the پتہ کراں گے۔ مختلف چیزاں ہون گیاں، جس طریقے خربوزہ آ گیا۔ بازار کی چل رہیا اے، قندھاری دا کی چل رہیا اے، چٹے دا کی ریٹ چل رہیا اے؟ قندھاری انار جی ایس ویلے 4500 توں لے کے 7000 روپے تک وک رہیا کریٹ۔ حاجی صاحب، جیہڑا 7000 دا وک رہیا اے، جی جی۔ کیا غریب آدمی کھا سکدا اے؟ نہیں، مشکل ہو گیا کم۔ چلو، جیہڑا 4500 دا اے، اوہ تاں کوئی ماڑا جیہا ہوئے گا، اوہ تاں اوہدے وچوں تاں ہو سکدا کوئی غریب آدمی دانا کھا لوے تاں۔ ہاں جی۔ لیکن جیہڑا 7000 والا، اوہ تاں نہیں کھا سکدا۔ نہیں۔ ایہہ انار جیہڑا نا، ایہہ دوا اے، ایہہ دوائی دے طور تے استعمال ہوندا اے۔ ایہنوں جگر والے، مثانے والے جیہڑیاں مسائل نیں نا، ڈاکٹر لکھ کے دیندے نیں کہ انار ضرور کھانا تسی۔ جی جی۔ سر جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا سر جی، ماشاءاللہ خربوزہ آ گیا، کیونکہ خربوزے نے ساتھ دینا اے روزیاں وچ۔ ان شاء اللہ۔ تسی اوہدے ویکھ لو، کنوں نوں ہتھ نہیں لا سکدے۔ اوہ 600 روپے درجن ایتھے پیندا پیا۔ اوہ ماڑا بندہ پچھدا اے نا تے واپس چلا جاندا اے۔ ہن ایہہ خربوزہ وغیرہ تسی لیا رہے سندھ وچوں، سر جی، ایہدی کی کاسٹ آ رہی؟ تسی اوتھوں لیا رہے تے کنے دا ویچ رہے؟ سر دیکھو، اگر تے میں تہانوں کاسٹ دساں گا نا، کاسٹ دیکھ کے تے میرا خیال اے جیہڑا غریب طبقے دی تسی آواز اٹھا رہے ہو، اسی وی مطلب اے کہ جتنے ساڈے اخراجات نیں، اوہ تسی ویسے ہی پریشان ہو جاؤ۔ ساڈا جی زمین دا جیہڑا رینٹ اے، 6 مہینے دا 1.5 لکھ روپیہ رینٹ اے۔ صرف زمین the rent, جیہڑے جو اس نے اپنی ایک کاشت کر جی، جیہنوں بولدے نیں ٹھیکہ۔ ٹھیکہ کہہ رہے۔ جی جی۔ اس توں علاوہ فیر اخراجات نیں، اخراجات جیہڑے نیں پر ایکڑ، اس توں علاوہ جیہڑا ساڈا دوائی اے، سپرے اے، اس توں علاوہ جیہڑا ریٹ اے یا جیہڑی لیبر کاسٹ اے، اوہ تقریباً 1.5 لکھ، 1.75 لکھ روپیہ اوہ چلی جاندی اے۔ ٹھیک اے، ہن ایہہ پروڈکشن تے تسی آؤ، جس طرح موسم اے، اس دفعہ موسم جیہڑا اے کہ ٹھنڈ زیادہ اے، ٹھنڈ زیادہ، اوہدی وجہ دے نال فروٹنگ گھٹ اے، مطلب ہور بہت زیادہ معاملات نیں۔ تے جیہڑے اخراجات نیں، اخراجات بہت زیادہ نیں۔ اگر سانوں منڈی دے وچ اس طریقے نال ریٹ نہیں ملے گا یا کوئی چیز نہیں ہوئے گی، اسی تے لاس ہی جاواں گے۔ جی، صحیح گل۔ ٹھیک اے، ساڈی وی کوشش اے کہ تقریباً اگر ایہہ امیر لوک اگر ایہہ کھا سکن تے کم از کم جیہڑا غریب اے اوہ وی ایہہ مستفید ہووے، ٹھیک اے۔ لیکن اخراجات جتنے، تسی ایہہ دیکھو کہ یوریا the rate جیہڑا اے، سانوں 6-6 ہزار روپے بوری یوریا مل رہی اے۔ ڈی اے پی جیہڑی اے، اوہ 13 توں 14 ہزار روپے دی بوری سانوں یوریا مل رہی اے۔ اس توں علاوہ پیسٹی سائیڈ اے، اس توں علاوہ ہور بہت زیادہ اخراجات نیں۔ فیر صرف میں تہانوں اک چیز ایہہ دس دیواں کہ لاسٹ سیزن جیہڑا خربوزے دا ساڈا صرف کرایہ سی اک ٹرک دا، اوہ 2 لکھ 10 ہزار تک رہیا۔ سندھ چوں آ رہیا نا؟ سندھ چوں آ رہیا۔ جی۔ بدین دا آیا، ساڈا برانڈ اے ماشاءاللہ، اسی سنس 1984 توں اسی اس سر جی، تھوڑا سٹیکر اگے کرو، تھوڑا سٹیکر اگے۔ M Z form, M Z form اور القاسم، جی، جی۔ ایہہ ساڈا ٹریڈ مارک اے، ساڈا اپنا ہے وے۔ اور شرطیہ مٹھا خربوزہ، ایہہ چیلنج اے پورے لاہور the market نوں۔ جو مرضی ایہنوں مطلب لوے، اکھاں بند کر کے لوے، ان شاء اللہ ایہہ خربوزہ مٹھا خربوزہ۔ سر جی، اک پیٹی تے کنی کاسٹ آندی؟ سر، ایہہ پیٹی کاسٹ جیہڑی اے اوہ تہانوں میں دسی اے کہ پر ایکڑ ساڈے کول تقریباً کوئی تسی کاسٹ جیہڑی اے اوہ تقریباً 2.5، 2.75، 2.5، 2.75 دے اندر کاسٹ آ رہی اے۔ ہن جیہڑی پروڈکشن اے، اگر تسی ایہہ دیکھو کہ پروڈکشن جیہڑی اے ساڈی، اگر کوئی 400 کریٹ یا 500 کریٹ کم از کم، مطلب اوہ جس طرح دا موسم اے، جی، جی۔ ٹھیک اے، تے فیر مطلب اسی بڑی مشکل نال بیلنس کرنے آں، اوہ وی اگر سانوں 1000 روپے the average ملے تے، جی۔ صافی ایوریج۔ جی، جی، جی۔ ٹھیک اے، جیہدے وچ دیکھو ایہہ ساڈا جیہڑا کریٹ اے جیہڑا اسی استعمال کر رہے آں باردانہ، ایہہ تقریباً 110 روپے، 115 روپے صرف ایہدی کاسٹ اے۔ اور صرف کرایہ جیہڑا پے رہیا سانوں اوتھوں ایتھے تک تقریباً 350 روپیہ، 360 روپے، 363 روپے اک کریٹ دا صرف کرایہ اے، ٹرانسپورٹیشن جیہڑا اسی اوتھوں لے کے آ رہے آں۔ تے ایہہ سارے اخراجات جیہڑے اسی اوہدے وچوں کڈھنے نیں۔ اگر سانوں مطلب بہترین ریٹ ملن گے، اسی تے حکومت نوں وی ایہہ اپیل کرنے آں کہ کم از کم دوائیاں سستیاں کرن، کم از کم بیج سستا کرن۔ سنائی کہ کس طریقے زمین دے معاملات آ رہے نیں، کنا اوہناں دا اخراجات ہر پیٹی تے آ رہیا اے۔ اوس حساب نال اوہ کہندے نیں سانوں اجے جیہڑا اے نا ایہدے چ لاس آ رہیا سی، یعنی کہ گھاٹے وچ جا رہے آں۔ کسا بدانے دا؟ چٹا بدانہ جیہڑا نا جی، اوہ وی وکدا پیا 4500 توں لے کے 6000۔ آہو، وزن وی تھوڑا ہوندا، 6، 6.5 کلو وزن ہوندا اوہدا ٹوٹل۔ اے نا کہ اوہ اسلم یوٹیوب اپر میرا چینل ہیگا، اوہ دوسرے تے چلے جاؤ، اوہدے تے وزٹ کرو، تہانوں انشاءاللہ لبھ جائے گی۔ کوئی میں وی ویڈیو وچوں کٹدا نہیں، کسے دی نہیں ویڈیو کٹدا۔ الحمدللہ ساریاں ویڈیو جیہدی وی ہوندی نا ویڈیو، اوہ ساریاں دی آندیاں نیں۔ ماتے کنے دی پیٹی؟ ایہہ چاچا 1000 روپے دی۔ 1000 روپیہ، 10 کلو وزن اے؟ نہیں، زیادہ ہیگا، 13، 14 کلو ہیگا۔ اگر 13، 14 تے تاں 80 روپے پے گئی فیر۔ تے اگے 200 ویچدے پئے۔ 100 وکدا بھئی ایہہ۔ نہیں، نہیں، 200 روپے۔ اوئے، 100 وکدا اے۔ 200۔ سر، سٹرابری بڑی آئی ہوئی اے، سٹرابری وادھو آئی ہوئی اے، جیہدی وجہ توں جیہڑا اے نا تھوڑا جیہا ریٹ جیہڑے نا اوہ تھلے آئے ہوئے نیں۔ ٹھیک اے نا، 450 وی ویچ رہے نیں، 500 وی ویچ رہے نیں۔ اوہدی وجہ ایہہ ہوئی اے کہ جیہڑا نا اج سٹرابری آئی ہوئی اے تھوڑی جیہی واہوا، اوہدی وجہ توں فیر ریٹ جیہڑا نا اوہ تھلے وی آ گیا ہویا اے، کیونکہ جدوں زیادہ چیز آئے گی تے فیر ریٹ we تھلے آندا اے۔ جے تھوڑی چیز ہوئے گی تے اوہدا ریٹ we جیہڑا نا بڑا فیر ہائی لیول تے ہوندا اے۔ جس طرح ودھدی جائے گی، اوس طرح تھلے آندی جائے گی۔ اچھا، ایہہ کنے مہینے رہوے گی فصل؟ ایہہ تقریباً رمضان توں بعد وی رہے گی تک۔ رمضان تک جائے گی؟ رمضان وچ ساتھ دیوے گی نا؟ ہیں؟ گاہک دا تو جیہڑا نا، گاہک دا زیادہ زور ہو گیا خربوزے آلے۔ ہاں جی، ہاں جی۔ اصل رولا اے۔ ٹر پھر کے آ رہے۔ اج ویکھ لو کہ تسی خربوزہ کنا آیا ہویا، ٹھیک اے نا؟ سارے ایس ٹائم جنا گاہک ہیگا نا، سارا خربوزے آلی سائیڈ تے اے، کیونکہ دوسرے سودے مہنگے ہن، ایہہ تھوڑا جیہا وارے دا پے رہیا اے۔